اللہ علیکہ یا پڑھو چیزی یا رسول اللہ وسلم علیکہ یا سارے دوستان نے کچھ جس دی کوئی کیفیت دی گل کی تھی تھوڑی تھوڑی پردے چ رہ کے کی تھی قبلہ میں بالکل کھلے اور سیدھے الفاظ چ محبت دی اور عقیدت دی اور عجز دی گل انہاں لفظاں نال کر رہا تسی میرے نال کرنی ہے لج پال عربی لج پال مدنی لگیاں نبا کو جیتے کملی گل نال لاچا لج پال عربی لگیاں نباچا کو جیتے کملی کو جیتے کملی گل نال لاچا لج پال عربی جے تہاڈا دل تے بولو سارے لج پال عربی لگیاں نباچا کو جیتے کملی گل نال لاچا لج پال عربی لج پال مدنی غار حضور ضرور کرنا ساڈے ترلیاں تے ہتھاں جوڑیاں دی اساں لوڑ تساں دی ہر ویلے تساں لوڑ کی اساں بے لوڑیاں دی تیرے در تے آ کے ڈگ پیاں ماری ہوئی میں دکیاں دھوڑیاں دی میرے واسطے تاج سکندریے سونا دوڑ تساں دے جوڑ سونا دوڑ تساں دے جوڑیاں دی سونا دوڑ زور دگانے میرا ٹر گیا ماہی میرے رکھ گیا ہجر سران دی سجے کھبے میرے غم دیاں فوجاں بیٹھیاں اڑیک پوان دی اٹھن جوگی مول نہ چھڈیا بیٹھی رو رو ہاں کرلاں دی سردار جڑا میرا یار ملاوے او دے باندیاں دی میں بان زور دگانے میرا ٹر گیا ماہی او میرے رکھ گیا ہجر سران دی سجے کھبے میرے غم دیاں فوجاں بیٹھیاں اڑیک پوان دی اٹھن جوگی مول نہ چھڈیا
بیٹھی رو رو ہاں کرلاں دی سردار جڑا میرا یار ملاوے او دے باندیاں دی میں باندی او دے باندیاں دی میں باند کیڑی رکتے رسیوں وے ماہی لگ انبیاں مور گئے نی ہار سنگار کراں کی اڑیو او میرے ساجن دور گئے نی اولے بیٹھ اولے بیٹھ بنا دے رومی اے مینو دس دستور گئے نی سجن جنا دے یار وچھڑ گئے اڈ چہروں نور گئے کیڑی رتے رسیاں ماہی سونا لگ انبیاں بور گئے ہار سنگار کدا کی اڑیو میرے ساجن دور گئے نی اولے بیٹھ بنا دے رومی اے مینو دس دستور گئے نی سجن جنا دے یار وچھڑ گئے اڈ چہروں نور گئے نی اڈ چہروں نور گئے اور شعر سنا جی ہاں اڈ چہروں نور گئے پت جڑ موسم لگ گیا ماہی آیا پھگن تے شاخاں پھٹیاں پمرے رکھسے کرن پھل ٹیکن آتے بلبلاں موجاں لٹیاں بچھڑیاں کونجاں سب کر آئیاں او جڑیاں رزق بہانے ٹٹیاں سردار مسافر سب گھر آ گئے تینو کون نہیں دندا چھٹیاں تینو کون نہیں دندا وچھڑیاں کونجاں سب گھر آئیاں او جڑیاں رزق بہانے ٹٹیاں سردار مسافر سب کر آ گئے تینو کون نہیں دندا چھٹیاں تینو کون نہیں دندا چھٹیاں تینو کون نہیں دندا چھٹیاں نہیں آیا نہیں آیا میرا دل پر ماہی او ایویں بول نہ جھوٹیا کاں توں جھوٹا تیرے بول وی جھوٹے او تینوں تاڑی مار اڑاں جے پکی خبر ملن دی دیویں او تینو کٹ کٹ چوریاں پاواں آ سردار کرا جا دیداں کتے روندی نہ مر جاں نہیں آیا میرا دل مر ماہی
ایویں بولنا جھوٹیا کاواں توں جھوٹا تیرے بول جھوٹے او تینوں تاڑی مار اڑاواں پر جے پکی خبر ملن دی دیویں تینوں کٹ کٹ چوریاں پاواں آ سردار کرا جا دیداں کتے روندی نہ مر جاواں کتے روندی نہ مر جاواں کتے روندی نہ مر جاواں اور شیرے شام پئی مکیا سا گیا او میرا چھٹ گئے کاغ بنیرا ماپے سب سہے لڑیاں مینو تانا دن دے تیرا مینو تانا دن دے تیرا مینو تانا دن دے تیرا آنکھے لگ کے آنکھے لگ کے لوکاں دے ڈولا چھوڑ دتائی گھر میرا آ سردار وسا جا چوکاں کدی پا تتڑی ول پھیرا شام پئی مکیا سا گیا میرا چھڈ گئے کاغ بنیرا ماپے سب سہے لڑیاں مینو تانا دن دے تیرا مینو تانا دن دے تیرا آنکھے لگ کے غیراں دے ڈولا چھوڑ دتائی گھر میرا آ سردار وسا جا چوکاں کدی پا تتڑی ول پھیرا کدی پا تتڑی ول پھیرا کدی پا تتڑی ول پھیرا عمر بھی ٹل گئی رات بھی ٹل گئی سونا ڈل گئے اتھرو سارے تاریاں وانگوں ڈبنا جاون کتے آس میری دے تارے سائم ہجرے سجن دے پھیرے میرے لوں لوں دے وچیارے ہن تے مدنی ماہی آ جا پئی موت وی وا جا مارے پئی موت وی وا جا مارے پئی موت وی وا جا مارے اس کیفیت سے ہاں بڑا نرالا شعر ہے جدا مجھے یاد دلایا نے اور آرزو دا طریقہ دیکھو ہاں بس ہن سونا جان بھی دے تیری سب تو اچھی شان سونا تیری ہو کے میں جے روان رل دی کی کہن گے جا
جگ دے خان سونا کی کہن گے جگ دے خان سونا گل مکا رہا میں آخو سبحان اللہ کی کہن گے جگ دے خان سونا مسئلہ اکلا نامے دس دینا میرا مک جائے رون کرلان سونا جے تو چنگیاں ہی گل سردار لونے پھر مندیاں کس در جان سونا پھر مندیاں کس در جان سونا تے مل کے آکھو سارے لجپال عربی یہ بڑے بڑے لمبے مضمون نے اور الحمدللہ اجے ہور بھی گھنٹہ چل سکتی ہے دیتے گرا چل سکتی ہے جو کیفیت ہے اور جو نات دا بند ہے مگر گل تے ایتھے ہی آنی ہے یہ کہنا بھی تسی ایویں تے مینوں بھی کہنا ہے تے میں بھی کہہ رہا تے کہنا بھی چاہیدا ہے وقت جتھے پہنچ گیا ہے کی کہنا چاہیدا ہے لجپال عربی لجپال مدنی لگیاں نبا او جیتے کملی گل نال لاچا لجپال عربی لجپال مدنی اللہ علیہ